بسم الله الرحمن الرحيم بڑیاں سہنیاں نے روزے دیاں جالیاں یہ بھی بہت اچھا کیا لیکن لیکن مولوی صاحب تو ملو صوفی صاحب تو ہو رہی ہے اس کرسی دے تھلے ڈگن دے لیکن اس کرسی دے خاطر اپنا سٹا کھان دے اللہ دے بندے مولوی دا کم ہے ایت الکرسی واسطے سٹا کھانی اللہ اس کرسی تو ساڈی مجبوری دے ٹائم استعمال کرنی پڑدی اللہ ساڈی کرسی تو جان چھڑائے آمین اللہ سار نو ایتل کرسی نال محبت عطا فرمائے آمین بڑی محبت نال سنے جی بڑی پیار نال گل سنے جی میری گل کہن لگا بڑیاں سہنیاں نے روزے دیاں جا دیاں جنہاں نال اسی دل لکھاں لا دیاں بڑیاں سہنیاں نے روزے دیاں جا دیاں جنہاں نال اسی دل لکھاں لا دیاں ترتیب ساری سیدھی پدری کر جا محنت نہ کرنی پی نعرہ تکبیر دار ختم نبوت شان صحابہ شان اہل بیت شان اولیاء کرام تکبیر مولانا تشریف لا چکے اب میں اپنی حاضری کو کل لوز کرتا ہوں کیا خیال ہے بڑیاں سہنیاں نے روزے دیاں جا دیاں جنہاں نال اسی دل لکھاں لا دیاں چن توں وی ودھ ہے حسی مکھڑا سیدا چن توں وی ودھ ہے حسی مکھڑا سیدا اے جیا حسن نہیں کسے وی حسیدا اے جیا حسن نہیں کسے وی حسیدا اکھاں پیاریاں تے زلفاں نے کالیاں مجنوں الایا سہنے نو دیوانہ مج
ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਨੇ ਰੋਜ਼ ਦੀਆਂ ਚਾਲੀਆਂ, ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਨੇ ਰੋਜ਼ ਦੀਆਂ ਚਾਲੀਆਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ